الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
مجيد معاشرے نوں اسلامی بناون واسطے تہذیب اسلامی واسطے قرآن مقدس وچ خالق ارض و سما نے بڑے خوبصورت اصول بیان فرمائے۔ ہر بندہ اس دور وچ رونا رو رہا معاشرہ پرا گندا ہو گیا، تہذیب و تمدن اغیار دی سرایت کر رہی، مسلم قوم ان گنت معاشرتی مسائل دا شکار ہے۔ اکثریت نوجوان نسل بے راہ روی دا شکار ہو رہی، معاشرے وچ بے دینی عروج پکڑ رہی، والدین اولاد دے ہتھوں پریشانن، انہاں سارے معاشرتی خرابیاں اور بے اعتدالیاں دا علاج اللہ نے قرآن وچ ذکر فرمایا۔ اسی آکھنے ہاں ایک قانون پاس کر دیو انج ہو ویسی، ایک قانون اسمبلی تو منظور کراؤ، معاشرے چ اے اچھائیاں پیدا ہو ویسن، لیکن
یہ گل اپنے دل اور دماغ دے اتے نقش کر لو. اے مخلوق کس دی ہے؟ پلے بولو. مخلوق اللہ دی ہے نا، تا اس مخلوق دے سوارن واسطے قانون بھی اللہ دا چاہیدا. سیانے اور پڑھے لکھے جہاں دیدہ لوگ ہو، دنیا دے جڑے ملک کاراں تیار کریں دن، الیکٹرک دیاں چیزاں تیار کریں دن، مینوفیکچرن او کوئی بھی چیز بنیں دن، او اس دے نال ایک کاپی دین دن. کار جاپان بنے سی، اس دے نال ایک کاپی دیندا، اس کاپی وچ لکھے ہوندا اے اس دا انجن ہے، اے اس دا ریڈیئیٹر ہے، اے اس دی فیول دی ٹینکی ہے، تیل اتھے پوینا، پانی ریڈیئیٹر اچ پوینا، اس وچ آئل ہوندا، اے فلاں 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 فلاں. او کاپی وچ اس گڈی دی مینٹیننس اور اس نو صحیح رکھن واسطے او تہن گائیڈ لائن دیندا، اینج چلسو اے گڈی ٹھیک ٹکی راسی. اگر کوئی بہت سیاںا ہوئے، اپنے آپ نو فیلسوف کہلاندا ہوئے، میں بڑا عقل مند ہاں، اقلاء وچ میرا بڑا نام ہے، کیڑی لوڑ ہے اس کاپی دی؟ او کریندا انجے جتھے تیل پویندا ٹینکی اتھے چا پانی پیندا تے ریڈیئیٹر چا تیل پیندا، گڈی تے چل ویسی چل ویسی. اس انجن نے کہ ہو بننا، سیز ہو بننا کہ نہیں، برباد ہو بننا اس نے. کیوں؟ اس واسطے کہ جس بنائیے اس آکھیا اس کاپی وچ میں اس دے قانون لکھ دیتے ہیں، اس دے مطابق کرے سو اے گڈی رواں دواں رہسی، اگر اس تو ہٹ کے کرے سو اے تباہ و برباد ہو ویسی. مسلمانوں اے اللہ دی مخلوق ہے نا، اللہ نے اس مخلوق دے ہر ضرورت واسطے معاشرتی ہومن، معاشی ہومن، سیاسی ہومن، غیر سیاسی ہومن، معاملات ہومن، اخلاق ہومن، عادات ہومن، اتوار ہومن، اس معاملہ کنجے کرنا، پڑوسی نال کنجے رمنا، شہر وچ کنجے رمنا، محلے دے کے حقوقاً، ماں باپ دے کے حقوقاً، اولاد دے کے حقاً، پڑوسیاں دے کے حقاً، رشتہ داراں دے کے حقاً صلہ رحمی کنجے کرنی ہے، قطع رحمی نہیں کرنی، تعلقات کنجے رکھنے، مسجد دا انتظام کنجے چلامنا، جیا تعلیم گاہ دا انتظام کنجے چلامنا، لوگاں دے نال معاملات کس طرح کرنے، لوگاں دے نال دوستی کس طرح رکھنی، لوگاں دے نال برتاؤ کنجے کرنا، تعلقات کنجے استوار کرنے. اللہ پاک نے اپنی اس مخلوق دے واسطے، مخلوق اللہ دیے نا، تا اس مخلوق دے سوارن واسطے قانون بھی آنکھو چاؤ، آنکھو چاؤ
اسی آدھے مخلوق خدا دیے قانون برٹش لا ہوئے انہاں دا قانون چلے تا انصاف آسی، تا معاشرے عدل آسی، تا معاشرہ درست ہو سی۔ نہیں مسلمانوں، مرض بڑھتا گیا جوں جوں دوا کی، جتنے اے بنیندے ویسو اتنا معاشرہ بگڑدا ویسی، معاشرہ تا سدھر سی کس دے قانون نال، اس دے قانون۔ معاشرتی طور تے تباہی دے دہانے تے کھلوتے آساں، اس حد تک اللہ دی قسم تعفن پیدا ہو چکا ساڈے معاشرے وچ، غلاظت بے دینی دا اتنا تعفن ہے کہ اج لوگ دین دے معاملے چ اتنے لاپرواہ ہو چکے ہیں، اتنے لاپرواہ ہو چکے ہیں، ساڈے گھراں وچوں دین دا جنازہ نکل گیا، ساڈے معاشرے وچوں دین دا جنازہ نکل گیا، تو معاشرہ بے راہ روی دا شکار ہے۔ تب بہرحال پروردگار عالم نے اے جڑی سورت حجرات ہے، اے اللہ نے اس وچ بڑے قوانین بیان کیتے ہیں۔ انہاں قوانیناں وچوں دو قانون اللہ پاک نے اس معاشرے دے سدھارن واسطے بیان کیتے ہیں۔ اے تاں سدھر سی، اے بے راہ روی بے دینی دا شکار معاشرہ دین آلے پاسے اور راہ روی آلے پاسے، اعتدال آلے پاسے، انصاف اور عدل آلے پاسے تاں آسی کہ اے اللہ دے بیان کردہ قوانین اپنی زندگی وچ او لے آسی، اپنی زندگی تے لاگو کر لنسی، اپنے وجود تے فٹ کرے سی، اپنے معاشرے تے فٹ کرے سی، اپنے اڑوس پڑوس وچ ہو سی۔ پہلے اصلاح نفس ہو سی، پھر اصلاح اگا تاں ٹر دیے۔ اسی آدھیاں فلانا دین تے نہیں ٹردا، کدے ہدے بھی تکا سلیمان نے میری انگلی پرائیں بہندی ہے، ہدے نہیں پئی آندی۔ بہرحال اللہ نے دو اصول بیان کیتے، یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ او ایمان والےو، او مومنو، ایمان دے دعوے دارو، لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ تہاڈا کم اللہ تے اللہ دے رسول دے اگے نہیں کر ٹرنا، پچھے ٹرنا ہے۔ لا تقدموا، اگے نہ ودھو، بڑھو نہیں، بین یدی اللہ ورسولی، اللہ تے اللہ دے رسول کولو۔ کہ مطلب ہے ایک اللہ دا حکم آ گیا ہے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اللہ دا او حکم سنا دیتا ہے قرآن دی زبان دے اندر۔ فرمایا ہن انج نہیں کرنا، تین پتہ لگ گیا ہے اے اللہ تے اللہ دے رسول دی گل ہے، بات تو اپنی خواہش نو اپنی آرا نو اگاں چا کریں، اللہ تے اللہ دے رسول دی گل نو پچھاں چا کریں، تا معاشرہ سدھر سیا۔ کوئی نہ کدے بھی کامیابی نہ مل سیا۔ جن ایک مثال ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام نو آکھیا عید قربانی دا دن نے، آپ صلی اللہ علیہ وسلم دا طریقہ مبارک، آپ دی سنت مبارک، آپ دا اسوہ مبارک، آپ دی سیرت طیبہ ایوے عید والے دن آپ صبح دی نماز تو بعد جنجے سورج نکل دے بعد آپ عید الاضحیٰ دیاں 2 رکعتاں پڑھ دینے،
بات اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم من کے کردے نے قربانی کردے نے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس دیہڑے انجان کرنا ہے اگر کوئی بندہ عید والے دیہڑے او عید دی نماز تو پہلے چا قربانی کریندا ہے پہلے چا کریندا ہے ہاں جی میرے بھائیو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائندے اس بندے نو کوئی ثواب نہیں ملنا کوئی اجر نہیں ملنا ذرا میرے بھائیو خیال کرو توجہ کرو سوچ تے تدبر کرو کیوں نہیں پیا ملدا قربانی کرن والا بھی ہوا ہے قربانی دا جانور بھی ہوا ہے چھری بھی ہوا ہے جگہ بھی ہوا ہے محلہ بھی ہوا ہے شہر بھی ہوا ہے ہاں جی قربانی کرن والا بھی ہوا ہے او ذبح پیا کریندا ایک ہووے جڑا ذبح پیا کریندا اللہ دی نماز تو بعد پیا ذبح کریندا ہے ایک ہووے جڑا عید دی نماز تو پہلے پیا ذبح کریندا ہے ہن ویکھو قربانی دوواں کیتی ہے اس بھی چھری چلائیے اس بھی چھری چلائیے اس بھی جانور دا گلا کٹیا ہے اس بھی جانور دا گلا کٹیا ہے اس بھی بسم اللہ اللہ اکبر پڑھیے اس بھی بسم اللہ واللہ اکبر پڑھیے وہی جگہ مکان بھی ہوا ہے محلہ تے شہر بھی ہوا ہے لیکن جڑا عید تو بعد کریندا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس نو اجر ملدا پیا ہے تے کتنا اجر پیا ملدا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتنے اس جانور دے جسم تے بال ہوندے نے ہر بال دے بدلے نیکی ملدی پئی ہے ہر بال دے بدلے چ نیکی ہے صحابہ پوچھن لگے یا رسول اللہ بعض جانور تو جنہاں دے کمر تے جسم تے اون ہوندی ہے بعضاں تے والن تے بعضاں تے اون ہوندی ہے بھیڑ ہو گئی اے جڑے زان ہو گئے انہاں اُتے تا اون چڑھی ہوئی ہوندی ہے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کول پوچھن لگے فالصفوف یا رسول اللہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں ہاں اے جڑے ان نالا جانور ہے اس دے بھی حل بال دے بدلے چ نیکی ملدی ہے کرن والے نو میرے بھائیو توجہ کرو گل جڑی سمجھاونا چاہندا واں قربانی دوواں کیتی ہے ایک عید تو پہلے کرن والا ایک عید تو بعد کرن والا جس بعد وچ کیتی ہے او ثواب دا مستحق ہے او اجر دا مستحق ہے اس واسطے اللہ دے ہاں بڑے درجے نے ایک تھوڑی جہی ڈھل پہلے عید تو پہلے چا کیتی اس قربانی اس نو بھی ثواب ملیا کہ کوئی نہ قربانی دا ثواب کوئی نہ ملیا کیوں نہ ملیا اس واسطے نہیں ملیا اس کم میرے پیغمبر دے آکھے تو اگے چا کیتا ہے لا تقدمو بین یدی اللہ ورسولہ اے اللہ تے اللہ دے رسول تو اگے نہ پہ ونجائے جڑا حکم دیتا ہے اس نو اس سے جاتے کرنا ہے آپ نے جتھے فرمایا ہے انج کرنا ہے اتھائیں کرنا ثواب ہے بدھنا اس تو اگے کرنا ثواب حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے صحابہ بخاری شریف وچ روایت آندی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان دا مہینہ آونجے تے رمضان دے استقبال وچ روزے نہ رکھے کرو یعنی رمضان دے آمن تو ایک دو دن پہلے تساں روزے نہ رکھے کرو منع فرما دیتا آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے ہاں جڑا بندہ پہلے دے روزے رکھیندا آندا ہے یعنی ہر جمعرات دا روزہ رکھیندا ہر پیر دا روزہ رکھیندا اللہ دی شان ہے کہ رمضان تو پہلے والا دن وہ جمعرات دا دن آ گیا یا پیر دا دن آ گیا ہے وہ تا رکھ سکدا ہے فرمایا انجے نہیں رکھنے حالانکہ رکھدا بندہ کہ روزہ پیا رکھیندا ہے لیکن آپ نے روزہ رکھن تو منع فرما دیتا ہے ہن جیڑا رکھے سی اس نو ثواب کیوں نہیں پیا ملدا اس واسطے نہیں پیا ملدا کہ اللہ نے فرمایا لا تقدموا بین یدی اللہ ورسولہ اگے نہیں بدھنا
تہاڈا کم اتباع کرنا ہے، تقدم نہیں کرنا ہے، پیچھے پیچھے ٹرنا ہے، اطاعت کرنی ہے، فرمانبرداری کرنی ہے، اپنی خواہش دے پیچھے ٹر کے تقدم نہیں کرنا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولو آپ نے جڑا فیصلہ فرما دیتا، جنجے فرما دیتا انجے مننا ضروری ہے۔ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ غلام علاقے دور دا رمن والا، ڈاکواں نے نان کے گھروں چایا ہے، آ کے مکے دی منڈی وچ بیچ آئے۔ حضرت خدیجۃ الکبریٰ، اچھا پڑھو چایا، گرمی بہت نہیں، ٹھڈ آسی انشاءاللہ، قرآن آسی تا ٹھڈ پوسی۔ رضی اللہ تعالیٰ عنہ دے رشتہ دار خریدیا، آ کے انہاں چا دتا۔ حضرت خدیجہ رضی اللہ عنہا دا نکاح ہویا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال، آپ نو انہاں ہبا کر دتا۔ او آندا ویندا پیا اے، پچھے والد ڈھڈیندا ودا میرا پتر کے دے گیا، پتر کے دے گیا۔ مر ونجے تا بندیاں دکھ تھیندا اے، ایک دن، دو دن، ترے دن، تری رہ تے پھوڑی چھنڈ نہ چھڑے۔ میں ہی زندگی پہلی والی رواج ویکھا پھوڑی چھنڈنے والا، مبارکاں دے سکدا میں جڑے لوگ یہ کام کریں دے، تسی تو نہ کریں دے، تسی تو شریک کدے نہ ہوئے پھوڑی چھنڈنے سے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ او میرے بھائیو، وہ دین مکے مدینے چو آیا، ہتھے کو نہیں بنایا دین، اسا اتھے ہی بنانا شروع کر دیتا، بنائیں بھی آپ تے ثواب دیا چٹھیاں بھی آپ چا دیں دے مت، مورا لگ دیاں پیان 10 کروڑ دا ثواب دی سیا، ناراض تا نو تھی گئے۔ اللہ کرے سی، اللہ بارش بسے سی انشاءاللہ، آکھو انشاءاللہ۔ آپ صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے، والد ڈھڈیندا ودا، جے پتر مر ونجے تا دکھ تا ہوندا ہے، انسان جے ہویا دکھی تا ہویا، لیکن جس دا پتر ونجا پوے ہمیشہ دا دکھ، پتہ نہیں جیندہ، پتہ نہیں مویا، پتہ نہیں زندہ، پتہ نہیں صحت مند ہے، پتہ نہیں بیمار ہے، پتہ نہیں روٹی ملی، پانی ملیا ہے، کوئی کھانا ملیا ہے، کوئی مکان ملیا ہے، رون دی جا، کوئی بسترا، کوئی ٹونا پٹانا، کچھ کوئی پتہ نہیں، اندروں زیادہ دکھ ہوندا جڑا ونجا پوے۔ جے یقین نہیں آندا تا موسیٰ علیہ السلام دی اماں کولو پچھو، اللہ دے پیغمبر پیدا ہوئے نے، مانو اللہ پاک نے دل چ گل چا کیتی، اوحا و اوحینا الی ام موسیٰ ان ارضعی فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ موسیٰ علیہ السلام پیدا ہوئے، فرعون اس دور دا ڈکٹیٹر ظالم بادشاہ ہے، اس دور دا امریکہ بےمان ہے، وہ اس اعلان کر رکھا بنی اسرائیلیاں دے گھر، جس دے گھر پتر جمے 1 سال انہاں ذبح کیتی آؤ، 2 سال والے چھوڑی آؤ۔ اللہ دی شان ہے، حضرت موسیٰ علیہ السلام نو اللہ اس سے سال چا پیدا کیتا جس سال او قتل کرویندا ہی بچیاں
نو اللہ دا پیغمبر پیدا ہویا ماں غم وچ ڈوب گئی ہنیا سن میرے کولو میرا پتر گھن ویسن تے میری اکھیاں دے سامنے ذبح چا کرے سن میرا پتر اللہ پاک فرمائندے اوحینا الی ام موسیٰ اسا موسیٰ علیہ السلام دی ماں دے دل وچ گل سٹ گتی اے موسیٰ علیہ السلام دی اماں انج کر اس پتر نو دودھ پیواندی رہو اپنا فیڈر والا نہیں پیواندی رہو اس نو دودھ فیضا خفت علیہ جدو ڈر لگ پوی ہائے فرعونی آئے میرا پتر چاہ کے گھن ویسن کے کریں فَأَلْقِيهِ فِي الْيَمِّ اس پترے نو چاہ کے دریا وچ وگا دینے امائیں مائیں بیچاری سوچیں دیئے مر تا گیا تا دیکھ دو دھیاڑیا دی گل ہو سی دریا وچ وگے ساں پتہ نہیں کیڑے کنارے تے لگ سی کون چیسی مچھیاں کھا ویسن یا کوئی چاہ کھڑے سی وط کے بن سی میرے پتر دا ماں دی مامتا ہے سوچی پہ گئی ہے اللہ پاک فرمایا لا تخافی ولا تحزنی غم نہ پئی کرے خوف نہ پئی کرے انا رادوہ الیک میں تو نہ پتر تدھاں موڑ کے دے ساں وجاعلوہ من المرسلین اج تا میں نکا جیا پتر پئی دین دیئے میں تن موڑ کے دے ساں پتر بھی دے ساں وقت تیرے پتر نو اپنا رسول بھی بنے ساں لیکن دیکھو تسلی بھی ہو گئی ہے وقت بھی ماں دی مامتا ہے اللہ پاک فرماندن وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ اگر اساں اس دے دل تے گڑھ نہ مراہا اللہ گڑھ مار دیتی موسیٰ علیہ السلام دی ماں دے دل تے میں اس دے دل تے ربط پیدا کر دیتا گڑھ مار دیتی میں اس دے دل تے اگر میں نہ کریاں تا قریب یا دسیا چا او غم پتر دا گیا نا پتہ نہیں کہ ہو سی اللہ فرمائے دن میں چا ڈکے آئے عرض کرنا چاہنا جنہاں دے گم تھی ونن وط پتہ انہیاں نو ہوندہ ہے اسی تو تماش بین ہوندے نا حضرت زید رضی اللہ عنہ دا والد او ڈڈیندا ودا ہے پتر نو کدے اس گاؤں کدے اس شہر کدے اس بستی کدے اس ڈھوکاں تے کدے اس رائے تے کدے شہرا تے کھلوندا ہے کدے پک ڈنڈیاں تے کھلوندا ہے کدے پہاڑاں تے لگا ویندا کدے صحراواں وچ ٹر ویندا کدے جنگلاں وچ ٹر ویندا کدے دریاواں دے کنارے تے ٹر ویندا پتہ نہیں میرا پردیسی پتر کدے مل پوے دکھ ہوندا ہے یقین نہ وے تے یعقوب علیہ السلام کو لوچا پوچھو اللہ دا نبی ہے 12 پتران دا پیو وے 12 پتران دا والد ہے ایک پتر گم تھی گیا ہے دھراما چا گم کیتا ہے لیکن اللہ دے نبی نو پتہ میرا پتر کدے گیا ان آخ دن پگھاڑ کھا گئے کیتا کہ آئی کنویں چا سٹاوت کافلے دے ہاتھ چا بے چاوت او مصر پہنچے آوت کدے بہندہ رہا وات جیلہ میں ٹر گیا وات میرے پروردگار نے جیل چو کڈ کے تے تخت شاہی تے چا بٹھایا لیکن یوسف علیہ السلام دا والد اللہ دا پیغمبر ہے پتر گم تھی گیا ہے حالت کی وے پتر بنن لگے نے مصر وچ او غلہ گنن واسطے والد کیا دا او میرے پترو یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ
او میرے پترو ویندے تا پیو مصر کتھے کنا کنان کھلوتا ہے کتھے مصر کھلوتا ہے اے راہ وچ لگ سو رستیاں چو ویسو قافلے آمدے ویندے ملسن بستیاں تے شہراں وچوں لگ سو انج کرائے میرے پترو فتحسسو می یوسف من کے کدیں راواں وچ قافلیاں وچ شہراں وچ بستیاں وچ او شہراں وچ سمندراں تے دریاواں دے کناریاں دے اُتے فتحسسوا من یوسف میرا پردیسی یوسف ویکھ دے ونجائے متا کدیں لب پوے اللہ فرمائے دن وب یزت عیناہ من الحزن وہو کظیم اس پتر دی جدائی وچ روندیاں روندیاں حضرت یعقوب دیاں اکھیاں چٹیاں تھی گئیاں وہو کظیم اندر غم پی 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 کے بندہ غم پینا روے تا اندروں اندروں کمزور تھی من لگ پوندا ہے حضرت یعقوب دی بھی حالت ہی ہے بہرحال گل دوئے پاسے ٹر ویسی میں عرض کرنا چاہندا ماں حضرت زید دا والد جھڈیندا ودا ہے کہیں بن کے اس نو چا دسیا تیرا پتر تا مکے وچ ایک بندہ ہے محمد محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم الف الف مرت الى یوم ترا او اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولے اساں ویکھے ای گھر آندا ویندا حرم وچ آندا ہے انہاں دے گھر آندا ویندا ہے او والد ٹر پیا تے گھروں سونا بھی گھن کے چاندی گھن کے درہم تے دنانی روپا تے پیسہ گھن کے ٹریا ہے گٹھڑی چا بدی آیا مکے وچ پہنچیا ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ پہنچے ہے آپ نو آ کے آدن آپ نے پوچھا کنجے آئے ہو اکھے میں اساں آیا زید نو گھنن واسطے آپ نے سدیا حضرت زید رضی اللہ تعالی عنہ نو آپ نے پوچھا اے زید من ہازان ہن دو جنے کورن انہاں فرمایا ہاذا بی بہذا عمی اللہ دے پیغمبر ای میرا ابا ہے تے ہی میرا چاچا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پوچھا زید کیوں آئے اکھے گھنن واسطے انہاں دا والدہ دا پیسے گھنو چا ہی دولت گھنو چا سونا تے چاندی گھنو چا منہ منگی قیمت منگو میں دیندا میرا پتر میں دیو چا سوکھا کام تا نہیں نہ ہوندا میرا پتر من دیو چا نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینڈی گل تا کوئی نہیں گل زید دیئے جے تہاڈے نال ویندا تا اس دی مرضی ہے مینڈے کول راندا تا اس دی مرضی ہے جے تہاڈے نال ویندا تا کوئی قیمت نہیں ہنجے گھن منجو خوش ہو گیا حضرت زید نو آدا آپ پترا ونیا حضرت زید رضی اللہ تعالی عنہ ارشاد فرمیندن اللہ دے اپنے والد نو آدن ابا میں کوئی نہیں ونجنا کیوں کیوں نہ ویندا کہ میرے دل دی تمنا میرے دل دی آرزو میرے دل دی حسرتی وے میرے جسم چو روح نکلے اللہ دے نبی دے قدماں وچ نکل ونجے میں اس ہستی وچوں خسائل ویکھے عادات ویکھے اتوار ویکھے انوار ویکھے او سیرت ویکھی او کردار ویکھا ابا میں ساری دنیا قربان کر سکدا انہاں نہیں چھوڑ سکدا والد دی زبان چو نکلیا زید کیڑا فیصلہ پیا کریندا ہے اتختار العبودیت علی ابیک و امک و عمک و زید خیال کر میں تیرا والد آیا ایٹھا اے تیرا چاچا آیا ایٹھا پچھے تیری ماں ایٹھی اے تیریاں بہنا تے بھرا ایٹھن اور زید بہنا بھرا نہیں یاد آندے امی یاد نہیں آندی رشتہ دار تے محلے دے دوست یاد نہیں آندے حضرت زید رضی اللہ تعالی
تعالی عنہ نو آدا ہے او ایتھے غلامی دی زندگی تے اوتھے آزادی دی زندگی ہے. حضرت زید نو آدا ہے غلامی دی زندگی نو آزادی دی زندگی تے ترجیح پہ دیندا ہے. حضرت زید نے فرمایا او میرا ابا تین نہیں پتا انہاں دا جڑا غلام ہوندا ساریاں بادشاہیاں دا بادشاہ ہوندا. انہاں دی غلامی تین نہیں پتا اس سے غلامی وچ کائنات دی بادشاہی ہے. اس سے غلامی وچ کائنات دیاں شاہیاں نے. دنیا دیاں 7 شاہیاں میں اپنے پیغمبر دی جتیاں دی دھول تو قربان کر دیواں نہ ویندا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم اٹھڑے انگلی چا نپی حضرت زید دی تے گھن گئے حرم دے اندر من کے آدنو قریشیو او مکے آلے سنو اج تک تسی آدھو زید بن حارثہ ہے اج تو بعد اسنو زید بن حارثہ نہ آکھیا کرو اج تو بعد آکھیا کرو ای زید بن محمد صلی اللہ علیہ وسلم. اس نے ہن پیو دے نام نال نہیں میں اس دا پیو واں اج تو بعد اے زید بن محمد ہے. زید محمد دا پتر ہے. منہ بولا بیٹا متبنہ آپ صلی اللہ علیہ وسلم نے سوچا با میں نے جی پتر ہے تا ماں پیو اپنے پتران دی شادی کریں دیں نہیں پہ بولیں دے. کیوں نہیں پہ بولیں دے؟ اے ہن نواں رواج آ گیا پتر بھی اپنی پسند چا کرے تے دیاں ملالا پیاں پیدا ہو. لوڑ ہی کوئی نہیں پارٹنرشپ کر لو. اے اعلیٰ تعلیم حاصل کرن گئی ہے وہ سن دے پے ہو اعلیٰ تعلیم. او جڑی اعلیٰ تعلیم ہے نا اس اعلیٰ تعلیم دا ہی نتیجہ اے نتیجہ نکلا اے تہاڈے تے میرے واسطے بہت بڑا عبرت دا نشان ہے. خیال کرو اپنی اولاد دا. لوگ مغرب والے پاسے بھج دیں تساں سارے سیانے بندے بیٹھے ہو مغرب سورج غروب ہوندا کہ طلوع ہوندا اور سورج ہی غروب ہویندا تساں ہی من کے ڈوب ویسو تھے اپنا ہر شے ڈبو کے آ ویسو. لیکن بدقسمتی نہ ساڈی تا کہ اتنے تو سارا کچھ ہے نہیں آتا. اسی تو کالونی چ بیٹھے کالونی چ انہوں دی کالونی جو مرضی ہے وہ منظور کروا کے دیں. بس تسی اس دارے وقت جھنڈے چا چین دے ہو تو بتا انج کر اللہ اکبر اللہ اکبر. یار میں پوچھا با ماں پیو دھیاں پتروں دی شادی کریں دے نا کریں دے اسی سارے دے اسے معاشرے دے بندے ہاں. نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے دل وچ بھی آیا میں اپنے پتر دی شادی کراں تے رشتے واسطے ادے ادے نگاہ ماری. اے غلام اجنبی مکے دا رہائشی کوئی نہیں منڈیاں چو وک وک کے آیا ہے منڈی چو وک کے آیا کھلوتا ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی نظر انتخاب بن کے پئیے قریش خاندان دی بچی حضرت زینب رضی اللہ تعالی عنہا قریشیاں دی دھیے سید زادیے اج کل دی بولی چاکھاں سید زادیے تے اس دور وچ معاشرے وچ اے رواج امیر تے غریب اے فرق غلام تے آزاد دا فرق شاہ تے گدا دا فرق وطنی تے اجنبی دا فرق سید تے غیر سید دا اے اس معاشرے دی گل پیا کریندا ساڈے کول اے کوئی نہیں ایتھے امیری غریبی کوئی نہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے رشتہ ڈھونڈنا ہوئے امیری نہ پے وکھائے اچا خاندان نہ پے وکھائے اچے عہدے نہ پے وکھائے دولتہ نہ پے وکھائے حسن و جمال نہ پے وکھائے تساں دین وکھائے.
کے دکھائے ایک کہیں آکھیا اسی سارے جان کریں دے نا او بھرامو آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت زینب دے بھائی نو خاندان نو پیغام دے دیتا میں زینب دا رشتہ حضرت زید نال کریندا پیاں حضرت زینب رضی اللہ عنہ دے بھائی دے دل وچ بھی آیا ہائے ہائے ادے غلام ادے قریشی عورت نہیں دل نہیں پیا منیندا حضرت زینب دا خود رضی اللہ عنہ دا دل نہیں پیا منیندا خاندان نہیں پیا منیندا پر فیصلہ کر دیتا آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے انہاں دے دل وچ خیال آیا نہیں انج نہیں ہومنا اللہ پاک نے فرمایا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا رب ذوالجلال نے فرمایا کوئی مومن مرد ہووے یا عورت اس نو زیب نہیں دیندا لائق نہیں ہے شایان شان نہیں ہے عام دیا مانا چا کریندا ما کانا اے ما ینبغی اس واسطے جائز نہیں ہے اس واسطے مومن مرد ہووے یا عورت فیصلہ چا کری اذا قضى اللہ ورسولہ امرا کہ معاملے دا فیصلہ اللہ تے اللہ دا رسول چا کرے دیکھو میرے بھائیو ایک خالص دنیا دا معاملہ ہے نکاح دا مسئلہ ہے پر فیصلہ کہیں چا کیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک نے فرمایا جے فیصلہ ہو گیا مت کہیں مومن مرد نو تے کہیں مومن عورت نو ما کان لہم الخیارہ ایک رتی دے برابر بھی اختیار نہیں رامدا یار ہنج چا کراں یا ہنج چا کراں اے کم ہنج چنگا لگدا ہے ہنج چنگا لگدا ہے کوئی نہ میرے بھائی کوئی نہ کم اوہ چنگا لگدا ہے جڑا میرے نبی دے فیصلے دے مطابق ہوگے جے فیصلے دے مطابق نہیں ہے تو او کم چنگا نہیں لگدا اختیار ہی ختم ہو گیا بندے دا مومن بندے دا ہاں مرضی والے دی اپنی گل ہے جڑا اپنی مرضی تے ٹردا ہے او جڑا دین تو مہار کڈھائی ودا ہے سمجھے ہو سمجھیں دے پہ ہن بولیں دے نا کیونکہ میں تے تسی جس معاشرے رہ رہے ہیں نا اتنے سارا کم ہی آ ما کان لہم الخیارہ اللہ فرمائے دن کوئی اختیار نہیں نند رہندا ومن یعص اللہ ورسولہ اگلی وعید سنو اللہ پاک فرمائے دن جڑا نافرمانی چا کرے سی اللہ تے اللہ دے رسول دی فقد ضل ضلالا مبینا کھلی گمراہی وچ لگ گیا بھامے مولوی تے بھامے پیرے تے بھامے امیرے بھامے غریبے بھامے پڑھا لکھا ہے بھامے ان پڑھے بھامے نمازی ہے بھامے غیر نمازی ہے بھامے حاجی تے غیر حاجی ہے بھامے تسبیح رولن والا تے غیر تسبیحاں رولن والا بھامے ذاکر تے غیر ذاکر فرمایا نہیں فقد ضل ضلالا مبینا اللہ دا قرآن پہ فیصلہ کریندا میرے بھائیو عرض کرنا چاہندا ماں جڑا فیصلہ جڑی گل اللہ دے نبی فرما دے من بات اس تو اگاں پچھاں چلو چھیکڑ تے ایک حدیث تو سنا دیندا کیونکہ اساں جڑے ہیں نا اساں تا آکھ دیاں قرآن اللہ دی کتاب ہے تے ہر صحیح حدیث قرآن دی تشریح تے تفسیر ہے ہر ذرا بولو تو صحیح وہ یہ پکا کے لوگ کوڑیاں حدیثاں پیش کریں دے
جھوٹیاں حدیثاں تے عقیدے بنے دن لوگاں نوں ورخ لیندن اساں آکھدے ہاں جھوٹیاں نال کام نہیں چلدا کام سچیاں نال چلدا تے اللہ بھی آدا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اور سچیاں نال رلے کرو اسی ہر پاسے ہر دیگ وچ موجود ہوندے ہاں جیڑی دیگ لبھی اتھیں کھلوتے ہاں مومن نکھر کے کھلوندا نکھر کے ہر دیگ دا چمچہ نہیں ہوندا حدیث بخاری چاندی ہے حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا صحابی ہے آپ نے فرمایا برا ان کیتا کر راتی بستر تے ونجے نا تے ہن کلمے پڑھ گھدے کر ان کلمے پڑھ گن سے نا تے سمجھ لگیا بستر تے جے آج راتی اس رات توڑی موت آ گئی نا اللہ تین موت اسلام تے عطا کرے سی کم سوکھا کہ اوکھا اللہم اسلمت وجہی الیک وفوضت امری الیک والجات ظہری الیک رغبتا ورہبتا الیک لا ملجا ولا منجا منک الا الیک آمنت بکتابک الذی انزلت وبنبیک الذی ارسلت بخاری چ روایت آندی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں برا پڑھیا کر راتی بستر تے ون کے آکھ اسلمت وجہی الیک مولا میں اپنے آپ نو تونڈے سپرد کریندا وفوضت امری الیک سارے کم بھی تونڈے حوالے پیا کریندا جتنے کم من کرن والا اچھا کھو او ہور اچھا کھو اللہ دا نا اچھا گھیسو اللہ نو رحم آسی تے می وسیسی انشاءاللہ وفوضت امری الیک بل جات ظہری الیک میں اپنی کنڈ جھکائی کھلوتیں تونڈے سامنے کہ مطلب ہے جیڑا تونڈا حکم ہے میں منی کھلوتا ول جات ظہری الیک رغبتا ورہبتا الیک اللہ ثواب دی نیت نال تے تونڈے عذاب کو ڈر کے پیا کریندا می الاخری لا ملجا ولا منجا پناہ گاہ بھی تیری ہے تے نجات دیون والا بھی تو ہے اگو فرمیندن پڑھ آمنت بکتابک الذی انزلت میں ایمان گھن آیا اس کتاب تے جڑی تو نازل کیتی ہے وبنبیک الذی ارسلت میں ایمان آندا ہے اس تے جس نو تو اپنا نبی بنایا ہے اپنا رسول بنایا ہے حضرت برہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں میں سنن میں کلمے پکاون واسطے پڑھن لگ پیوں با یاد تھی ونجن تساں تا اکا نہ کرائے کیونکہ اساں تا راتی او ہیڈا سارا نہیں ہوندا او گناہ دا ڈبا ابلیس او چایا ہویا راتی ستے پین جاکت بھی تے وڈ کے بھی اے تک دیاں او ڈھے پوے تے ڈھے پوے اس دی اکھ نٹی ونجے پر اے چھوڑیندا نہیں بات بڑے لے جا کے ہدا اج تا بدلو کا اے بھی کو نہیں اور میں تے تسی اپنی ادامہ تے بھی تے غور کرانا خدا دی قسم ہے جیڑا اللہ او حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے زمانہ مبارک رحمان تے رحیم یا مینڈ اللہ اج بھی انجان رحمان تے رحیم او ایک پیغمبر گیا نہ کوئی نہیں آیا محدثین آدن حضرت سلیمان علیہ السلام ہے وہ بندے نو گھن کے باہر نکلے ونیا اللہ کو لو بارش دی کے منگا گئے میدان پہنچے اللہ آکھیا مڑ بنجو یا اللہ سی تو می منگن آیا بنجو مڑ بنجو میں بارش وسان دا فیصلہ کر دیتا
یا اللہ جیسے دعا ہی کو نہیں منگی. اللہ فرمایا اے پیڑی میں نے کو اپنی ٹنگاں چاہ کے منگ دی، میں اس دی قبول کر کے فیصلہ کر دیتا بھی مسئلہ. حضرت برا رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں دن میں کلمے دہرامن لگا بھئی یاد تھی ونجن میں پڑھدا پڑھدا پہنچیا آمنت بکتابک الذی انزلتا، آپ نے سکھایا ہے وَبِنَبِيِّكَ الَّذِي أَرْسَلْتَ. حضرت برا رضی اللہ عنہ دی زبان مقدس چو نکلیا وَبِرَسُولِكَ الَّذِي أَرْسَلْتَ، حالانکہ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی بھی ایمن تے اللہ دے رسول بھی ایمن. اس صحابی پڑھیا وَبِرَسُولِكَ الَّذِي أَرْسَلْتَ، آپ نے فرمایا نا وہ میرا صحابی انجیان پڑھ سیں جنج میں پڑھایا. او مسلمانوں برسولک الذی جملہ بھی ٹھیک ہے، آپ اللہ دے سچے رسول بھی ایمن بلکہ سارے رسولاں دے سردار بھی ایمن، آپ اللہ دے نبی بھی ایمن سارے نبیاں دے سردار بھی ایمن. لیکن میرے صحابی میرے پیغمبر دے صحابی دی منہ چو نکلیا آپ نے پڑھایا وَبِنَبِيِّكَ الَّذِي أَرْسَلْتَ، صحابی دے منہ چو نکلیا وَبِرَسُولِكَ الَّذِي أَرْسَلْتَ، آپ نے فرمایا نہیں. ہاں سوچو سوچو اسی آدھیاں ہنج چا کراں تا جی تاں کے تھی ویسی والحرج کیڑی ہے جی. ہاں جی وات انج بھی ہو سی پر کچھ ساڑھے پیو دادے بھی کر گئے نے انج بھی ساڑھے مولوی ہوری انج کریں دن وال کی کریے جی. ان مولوی ہوری تا نہیں چھوڑ رسول چھوڑ دے ساں مولوی نہ چھوڑیں دے. گل سچی ہے، ناراض اتنا نہ ہوا ہے. میری عادت ہی نہیں کہتے فتوے لامن دی، نہ میں اس عادت کا کوئی قائل ہاں. لیکن ہن اندازہ تسی لاؤ میرے بھائیو، اے بخاری جی روایت آندی نے بے کی دی نہیں یا اتھو دی پڑھی جس دی کدیں نہ منہ تے نہ سر نہ پتہ کہیں کتاب کیڑی چاندی وہ بھی کوئی پتہ کو نہیں، اس نے عقیدہ بنا کھلوتا ہوں. تے کئی شو دے بدن ہاں آدم علیہ السلام او جس ویلے آمن لگ گئے تے بات اتھو رون دے رہے تے بات تکا چھتے تے آسمان تے لکھا کھلوتا ہی لا الہ الا اللہ محمد الرسول اللہ سسم تکا اللہ نوادن اے حصے نائندہ واسطہ ہی میں نے معاف چا کر. میں انہاں بھائیاں گیا ہاتھ جوڑ کے گزارش کرے ساں فضائل اعمال ہے نا مولانا زکریا صاحب رحمت اللہ تعالی علیہ دی کتاب. حضرت مولانا زکریا صاحب رحمت اللہ تعالی علیہ نے اپنی اس کتاب دے اندر لکھ دیتا اور اس سے جگہ تے جتھے لکھیے اگے بد قسمتی نال او عربی چ لکھا ہویا تے سیدھا دین پنجابی ہے اور عربی چ لکھا پیا. مولانا زکریا صاحب رحمت اللہ فرماندے اے گل من کھڑا تے اے گل تے عقیدہ جڑا رکھے تے او من گھڑت نہ ہوسی. کی خیال ہے تہاڈا؟ اچھا چلو بہرحال او صحابی انج پڑھدا اللہ نے فرمایا نہیں انج پڑھے انج جنج میں سکھایا. ہاں تسی تے میں اندازہ لواں اسی اپنی زندگی نو ٹٹولاں اپنے آپ نو ویکھاں اسی کیڑی جگہ تے کھلوتے ہیں. ہاں اگر تسی تے میں اس گل تے ایمان کہ جتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فیصلہ تے حکم آ گیا بس کوئی خواہش کوئی آرا کوئی وڈا نکا ملا پیر نہیں، اللہ دے نبی دے پیچھے ٹرنا انشاءاللہ کامیاب. جے نہیں تو میرے بھائی ناکامی ہے. بہرحال عرض کرنا چاہتا ہوں یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. او ایمان والےو اللہ پاک بڑی محبت دا لفظ استعمال کریندا پیا یا ایھا الذین آمنوا، اے اللہ دے نال ایمان دیاں پینگھاں پاون والےو دعوے کرن والےو خیال کرائے میں حکم پیا کریندا نے لا تقدموا
بین یدی اللہ و رسولہ، اے اگے نہ پے وڈھائے اللہ تے اللہ دے رسول دے کولو پیچھے پیچھے ٹرائے۔ اے معاشرے نو سدھارن واسطے پہلا اصول ہے۔ دوسرا اصول ذکر فرمایا واتقوا اللہ، معاشرہ سدر سنے اس گل دے نال کہ بندے دے اندر اللہ دا ڈر آ ونجے۔ کینڈا چوری کرن لگ گئے تے ڈرے کینڈے کو، انج نہیں فلانا ویکھدا پیا، نہیں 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 میں کام پہ کریندا، اس منع کیتا ہے چوری نہیں کرنی، رک گیا ہے واتقوا اللہ۔ زنا دے قریب ویندا پیا ہائی، زنا دے اڈے تے ٹردا پیا ہائی، زنا دا خیال آندا پیا ہے، خوف کھا گیا ہے، نا نا اس منع کر دیتا ہے لا تقربوا الزنا انہو کان فاحشا، جڑے پاسے ٹرن لگدا ہے واتقوا اللہ، خوف آویندا سکینڈا معاشرہ تاں سدر سی میرے تے تیرے اندر اللہ دا خوف پیدا ہو سی۔ بندہ بد عملیاں کریندا ہے، بد کرداریاں کریندا ہے، بندہ شراب نوشیاں کریندا ہے، بندہ دین دے خلاف کریندا ہے، اس ویلے کریندا ہے جدو دل چو اللہ دا خوف نکل ویندا، تاں تے اللہ فرمائندے ما قدر اللہ حق قدری، خوف نہیں۔ چلو وقت ذرا اتے ہو گیا، انشاءاللہ اگلے جمعے تھے انشاءاللہ اے واتقوا اللہ جڑا دوسرا قانون اللہ بیان کیتا نا اے بیان کرساں۔ اللہ من تے تہن عمل دی توفیق عطا فرمائے۔